بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الغافلین۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بادہ ان گنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں خالق کائنات میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس و سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سورہ یوسف دیاں ابتدائی آیات میں احباب دے سامنے تلاوت کی تھی۔ شان نزول کچھ اس طرح حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی نے ایک دن مدینے دی اندر نکلے، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سے آپے حضرت عمر رضی اللہ تعالیٰ باہر نکلے تو یسرب دے وچوں آئے کچھ یہودیاں نے مکے والیاں دے سامنے کچھ باتاں رکھیاں۔ انہوں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو تانا ماریا بھی اے یہودیاں دی کتاب سچی ہے، اے دی اندر فلاں فلاں واقعات اور باتاں بیان کی تھیں گئیاں، تو لہذا تو اڈے قرآن دے اندر کوئی پہلی قوم دا کوئی ذکر نہیں آیا، کوئی اس طرح دا واقعہ بیان نہیں ہویا۔ تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ فرماندے نے سونے اسیں تو اڈے تے احسن القصص بہترین واقعہ بہترین قصہ اسی تو انو ایک تحفے دی شکل دے اندر پیش کر رہے ہیں اس قرآن دے اندر، جو اللہ رب العزت نے سورہ یوسف دی شکل دے اندر نازل فرمایا۔ اور اس دے اندر اللہ رب العزت فرما دے نے کہ اساں بہت ساریاں نشانیاں رکھ چھڑیاں نے لوگاں واسطے، اور نشانی حاصل کر دے عقل مند بندہ کام مقلے دی گالے تو جی میں سیانے کہندے نے مجھ کے بین بجانا لی گالے ہونے۔ خیر حضرت ابراہیم علیہ السلام نے ساری عمر دعا کر دے رہے اللہ مینوں بیٹا عطا فرما دے، ربی حبلی من الصالحین۔ اللہ رب العزت نے حضرت حاجرہ سلام اللہ علیہ وچوں حضرت اسماعیل عطا فرمائے، 86 سال دی عمر ہو چکی ہے حضرت ابراہیم علیہ السلام۔ قوم لوط دی طرف عذاب لے کے فرشتے آئے نے تے بی بی سارا کول بیٹھی نے تے فرشتے کہنے لگے جی اسی تو انو خوشخبری دین آیا کہ اللہ تو انو ایک بیٹا عطا کرے گا۔ حضرت سارا ہس پئیاں فرمان لگیاں نہ تے انو ابراہیم دیاں ہڈیاں جو کچھ رہ گیا تے نہ ہی کچھ میرے چے بڈھے اسی ہو گئی ہیں، ہن ساڈے جو کی نکلے گا؟ تسی اولاد بھی خاص کر رہے ہو۔ فرشتے کہنے لگے بی بی اسی نہیں جان دے، رب جانے تے او دے معاملات جانا۔ اللہ رب العزت نے حضرت سارا دے وچوں حضرت ابراہیم علیہ السلام نو دوسرا بیٹا حضرت اسحاق علیہ السلام عطا فرمائے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلے میرے تیرے آخری پیغمبر جناب محمد رسول اللہ حضرت اسماعیل علیہ السلام دی لڑی چونے، باقی جتنے بھی نبی آئے نے حضرت عیسیٰ تک سارے حضرت اسحاق علیہ السلام دی لڑی چو آئے۔ حضرت اسحاق علیہ السلام نے 40 سال دی عمر ہوئی ہے تے رفقا نامی عورت دے نال شادی کی تھی۔ شادی کی تھی، اللہ رب العزت نے جڑواں بیٹے عطا فرمائے۔ جڑواں بیٹے، ایک دا نام حضرت اسحاق علیہ السلام نے ایس رکھے ہے اور دوسرے دا نام یعقوب رکھے ہے، یعنی پیچھے آنے والا۔ پہلے ایس دنیا تے آئے، اس تو بعد یعقوب آئے، تاں اس کر کے انہاں دا نام یعقوب رکھیا گیا، اور انہاں نو اسرائیل بھی کہا جاندہ ہے، جدی وجہ کر کے بنی اسرائیل لگے جڑے قوم آباد ہو رہے۔ حضرت اسحاق علیہ السلام نو اللہ رب العزت نے 2 بیٹے عطا فرمائے نے،
اور بڑے خوبرو نے، بڑی اچھی سیرت دے مالک نے۔ حضرت اسحاق علیہ السلام زیادہ محبت کردے نے بڑے بیٹے نال۔ اسحاق علیہ السلام زیادہ پیار کردے نے بڑے بیٹے نال، اور جڑی ماں رفقا ہے وہ زیادہ محبت کردیاں نے حضرت یعقوب علیہ السلام نال۔ آخر کار معاملہ بنیا جدو حضرت اسحاق علیہ السلام دی عمر ٹلنا شروع ہو گئی تے اکھاں دی بنائی ختم ہو گئی۔ حضرت اسحاق علیہ السلام اکھاں تو نبینے ہو گیا، آخری عمر دے اندر آ گئے۔ انج کر کے بیٹھے نے تے حضرت اسحاق علیہ السلام اپنے کھان وادے دے اندر بیٹھے نے، فرمان لگے میرے بیٹو میرا جی کر دے کو مینوں لیا کے گوشت کھوائے، شکار کر کے شکار دا گوشت کھلائے، میرا گوشت کھان نو بڑا جی کر دے، جڑا مینوں گوشت کھلائے گا او دے حق اندر میں عرشاں والے رب اگے دعا کراں گا اللہ انہوں میرا نائب بنا دے، میرے تو بعد اللہ انہوں نبوت دے دیں۔ اللہ اکبر، اللہ حضرت اسحاق علیہ السلام نے ایک خاص زار کر دیتی ہے۔ اللہ اکبر، اللہ حضرت اسحاق علیہ السلام دا بڑا بیٹا ایس، اللہ اکبر، اللہ اتنا بڑا بھی محسوس نہیں ہوندہ ہے، جڑوائی نے مگر تھوڑا جہا قد دے اندر اور جسم دے اندر زیادہ نے۔ اللہ اکبر، اللہ اے جناب انہاں نے اپنا شکار دا سامان چکے ہے، اللہ اکبر، اللہ تے باہر چلے جاندے نے شکار کرن واسطے۔ بی بی رفقا حضرت یعقوب علیہ السلام کول بیٹھیاں نے، اللہ اکبر، اللہ تے فرمان لگیاں وے یعقوب کتے جناب اے شکار کر کے تیرے باپ نو گوشت کھلا دے وے، او دے حق اندر دعا ہو جائے، او دا نائب بن جائے گا۔ اللہ اکبر، اللہ کہنے لگے اماں پھر میں کی کراں؟ فرمان لگے پتر تینوں شکار کھیلن دا وال کوئی نہیں آندا، اماں جی پھر او دا حل دسو۔ فرمایا پتر جاؤ اپنا جانور کھڑے، او بکرا کھڑے، جا بکری کھڑی انہوں ذبح کر دے۔ اللہ اکبر، اللہ انہوں ذبح کیتا، گوشت بنایا ہے، پکا کے حضرت اسحاق علیہ السلام دے سامنے لے آ کے رکھ دیتا ہے۔ اللہ اکبر، اللہ حضرت اسحاق علیہ السلام دے سامنے جدو کھانا لے آ کے رکھے نا، حضرت اسحاق علیہ السلام نے کھانا تناول فرمایا ہے۔ اللہ اکبر، اللہ کھانا کھا لے حضرت اسحاق علیہ السلام نے، تے ماں کول بیٹھی ہے، کہن لگی اسحاق جڑا پتر کھانا لے آیا ہے او دے حق اندر دعا کر دے، او دے حق اندر دعا کرو، تُسا کیا سی جڑا مینوں کھانا لے آکے کھوائے گا میں دعا کروں گا۔ اللہ اکبر، اللہ ان جڑے تہاڈے بیٹے نے یہ نہیں دسیا بھی یعقوب لے آیا اسحاق لے کے آیا ہے۔ اللہ اکبر، اللہ کہنے لگیاں جڑے تہاڈے بیٹے نے تانوں کھانا کھلایا ہے او دے حق اندر دعا تے کر دے وہ نا۔ مولوی عبدالستار مرحوم تڑپے فرماندے نے اے کھا کر کھانا فارغ ہویا تے جدوں حبیب حقانی بول یعقوب نبی دی مائی تے کرے سوال زبانی اے وعدہ اپنا پورا کریو جی محبوب ربانا دعا فرماؤ اس دے کارن تے جس آندہ جے کھانا اے ہاتھ اٹھا کر نبی اللہ دے کرے سوال دعائیں یا رب جس نے گوشت آندہ تے اس دی آس پہنچائیں دلوں بناون میرے کارن تے ایس کباب لے آیا بیٹھا کول یعقوب نہ جاتا جد رب نے حال پچھایا
हजरत इसहाक अलैहिस्सलाम नबी ने ते कोल याकूब बैठा, इन्नी भी खबर नहीं कि मेरा पुत्र ऐस खाना ले है याकूब लेके आया। एक सबक ए मिलिया, गैब कौन जानदा? अल्लाह जानदा है। अल्लाह तो सिवा दूसरा कोई गैब नहीं जानदा। अल्लाहु अकबर। हजरत इसहाक अलैहिस्सलाम ने दुआ कर दी थी, अल्लाह सोने उनकी मन की मुराद पूरी कर दे, अल्लाह जो मेरे दिल अंदर है अल्लाह तो उन्होंने अता फरमा दे। अल्लाहु अकबर। दुआ हो गई नबी याकूब दे हक दे अंदर। अल्लाहु अकबर। दिन गुजरे, अयाम गुजरे, इधरों जनाब ऐस भी शिकार करके अल्लाह अकबर ते हरना ते तितरा ते बटेरा का गोश्त लैके आए, पका के लिया के नबी इसहाक दे सामने रखे ना, फरमान लगे अब्बा जी आ खा लो। अल्लाह अकबर। हजरत इसहाक फरमाते ने पुत्र ऐसे जी बिल्कुल मैं ही हाँ। ते फरमाया अगे खाना कौन लैके आया सी? इधरों माँ कोल बैठी कहन लगी नबी इसहाक को तुहाडा पुत्र याकूब लैके आया सी। हजरत इसहाक फरमान लगे ऐस फिर दुआवां याकूब दे हक अंदर हो गई ने, ओ ते मरतबे याकूब लै गए। जदों ऐस ने गल सुनी ना, अल्लाह अकबर। ते जेड़ा मुआमला हजरत आदम दे बेटे हाबील ते काबील दे दरमियान चले है, वो ये मुकाबला जनाब हजरत इसहाक दे बेटे ऐस ते याकूब दे दरमियान चल पे है। अल्लाह अकबर। ऐस कहंदा मैनू याकूब नजर ना आवे, क्यों? इन्हें मेरा हक छीने है, मगर जिदा कोई जनाब हक हुंदा कुदरत हमेशा उसनूं दिता कर दी है, कोई किसी दा नसीब छीन नहीं सकता। अल्लाहु अकबर। गौर करना मेरा, जदों हजरत याकूब ते ऐस दी आपस दे अंदर हुण बनदी नहीं है, गल गल ते इख्तलाफ है। अल्लाहु अकबर। लाते हजरत याकूब अलैहिस्सलाम नू अल्लाहु अकबर ला इन्हां दी मां कहन लगियां पुत्र नित नित दी लड़ाई चंगी नहीं, नित नित दा फसाद चंगा नहीं। तू इंज करना, तू अपने प्यो दा घर छड़ दे ते अपने मामू लुबान कोल चला जा। अल्लाहु अकबर। हरान नामी जगह इराक दे अंदर, उस जगह ते दी बादशाहत है। अल्लाहु अकबर। वक़्त दा हुक्मरान है। अल्लाहु अकबर। अल्लाह हजरत याकूब अलैहिस्सलाम अपने मामू हरान जनाब लुबान कोल चले जाते ने। अल्लाहु अकबर। अगो मामा भी बड़ा सियाना सी, घर अंदर जवान बच्चियां सन ते जवान भांजे नूं घर अंदर रखना मुनासिब भी नहीं सी। अल्लाहु अकबर। अल्लाह हजरत याकूब अलैहिस्सलाम जदों गए ना, सारी गल सुनाई जाके भी मैनू अम्मी ने आ गल करके तुहाडे कोल भेजे है। अल्लाहु अकबर। अल्लाह लबान कहन लगा पुत्र जवान भांजा करे रखना चंगी गल नहीं है, मैं अपनी एक बेटी दा निकाह तेरे नाल कर देना वा, बेटी दा निकाह करना वा ते फिर तू मेरे घर अंदर रह सकना। अल्लाहु अकबर। बड़ी बेटी लिया ओदा निकाह हजरत याकूब अलैहिस्सलाम नाल कर दिता जांदा है ते 7 साल फरमाया तुसा मेरी खिदमत करनी होएगी दे बदले दे अंदर। हजरत याकूब अलैहिस्सलाम ने गल फाइनल कर ली है, मैं 7 साल तुहाडी खिदमत करांगा। नाल कहन लगे मामू जी एक मेरी भी मन लो। अल्लाहु अकबर। 7 साल और खिदमत करांगा ते आ छोटी बेटी जेड़ी है राहील एदा रिश्ता मैं मंगना वा, वड्डी दा तुसीं दे दित्ता ते छोटी दा मैं मुतालबा कर रहा वा। उस शरीयत दे अंदर 2 भैणां एक निकाह अंदर आ सकदियां सन, पाक पैगंबर दी शरीयत दे अंदर जायज़ नहीं। अल्लाहु अकबर। अल्लाह हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम अल्लाहु अकबर। लिया बिल जुल्फा जनाब लौंडी ओ जुल्फा ओदा नाम है जेड़ी ओदी खिदमत गुजार है। अल्लाहु अकबर। बड़ी बेटी चो अल्लाह ने 4 बेटे अता फरमाए ने। अल्लाहु अकबर। अल्लाह गौर करी सोने तवज्जो करी ना, ते 2 बेटे दी लौंडी चो अल्लाह ने अता फरमाए ने। उधर राहील जेड़ी है ओदे नाल भी एक लौंडी जिदा नाम
نام بلح ہے۔ اللہ اکبر، اللہ 4 بیٹے اس بلحہ جو اللہ نے عطا فرمائے نے۔ اللہ اکبر، اللہ تے حضرت یعقوب علیہ السلام نو 2 بیٹے اللہ نے رحیل وچوں عطا فرمائے نے۔ ایک دا نام یوسف ہے تے دوجے دا نام بنیامین ہے۔ اللہ اکبر، اللہ 12 بیٹے اللہ نے حضرت یعقوب علیہ السلام نہ 4 جو عطا فرمائے نے۔ دن گزر رہنے، ایام گزر رہنے۔ اللہ اکبر، اللہ اس علاقے دے اندر جناب اشتہار نامی ایک بزرگ دی پوجا کیتی جاندی، معبد خانہ بنیا ہویا ہے۔ اللہ اکبر، حضرت یعقوب علیہ السلام جاندے نے۔ اللہ اکبر، اللہ تے جا کے کہندے نے لوگو اے کچھ کر سکدا، اے وعدے کاٹے دا مالک کوئی نہیں۔ اے لوگ حضرت یعقوب علیہ السلام دی شکایت انہاں دے ماموں کو لا کے کر دینے، جی تواڈا پانجا منیا تسی ساڈے حکمران ہو، تے اے بھی تے گل نہیں نا ساڈے عقیدے دی مخالفت کیتی جا رہی ہے۔ اللہ اکبر، حضرت یعقوب علیہ السلام اگو دلیلاں دیندے نے۔ اے کہن لگے دی دلیل دا جواب دیو، جے جواب کوئی نہیں تے پھر اعتراض کرن دی لوڑ کوئی نہیں۔ حتیٰ کہ حضرت یعقوب علیہ السلام دے خلاف طوفان بدتمیزی بپا کر دیتا گیا ہے، اور ایتھوں تک فدان دے اندر اللہ اکبر، اللہ جناب قید سالیاں پہ جاندیاں نے۔ اللہ اکبر، بارشاں نہیں برس رہیاں۔ غور کریوں سونے ویرا، توجہ کرینا۔ اے فدان دے باسی جڑے نے انہاں ساریاں نے اعلان کرنا شروع کر دیتا ہے، اے جو کچھ بھی ہو رہے ہے نبی یعقوب دی وجہ تو ہو رہے ہے۔ اے فدان والو جے جینا چاندے ہو یعقوب نو ایتھوں کٹ دے ہو۔ اللہ اکبر، انہی ایام دے اندر اللہ رب العزت نے حضرت یعقوب علیہ السلام نو حضرت یوسف عطا کرنا چاہ رہے نے۔ بی بی راحیل دے شکم دے اندر نے حضرت یوسف علیہ السلام۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرینا۔ اے لوگاں نے کہنا شروع کر دیتے جی یہ قید سالیاں صرف یعقوب دی وجہ کر کے نے، اللہ رب العزت دیاں کرنیاں ایسیاں ہوئیاں۔ ادھرو حضرت یوسف دنیا تے آئے نے، نال آسماناں تو بارشاں برس پیندیاں نے۔ اللہ اکبر، اللہ رب العزت نے چہل پہل کر دیتی ہے، اللہ نے رونقاں لا دیتی نے۔ اللہ اکبر، غور کری سونے توجہ کری نا، بڑی سونی ہنسی خوشی زندگی بسر ہو رہی ہے۔ اللہ اکبر، اللہ ادھر جناب حضرت اسحاق علیہ السلام، اللہ اکبر، اللہ انہاں دی بیٹی غور کری سونے بی بی فائقہ جنہ دا نام ہے۔ اللہ اکبر، حضرت اسحاق آخری ایام دے اندر نے اللہ اکبر، اللہ پہ اطلاع بھیج دیاں نے حضرت یعقوب علیہ السلام نو، کہن لگیاں ویر یعقوب ابو اس دنیا نو چھوڑ کے ٹور گئے نے، تے آ جاؤ ابو دی مسند نو آ کے سنبھال لو نا۔ حضرت یعقوب علیہ السلام فدان وچوں تیاری کر لئی ہے فلسطین والآن دی۔ اللہ اکبر، اللہ غور کری سونے توجہ کری نا۔ حضرت یعقوب علیہ السلام نے اپنا خانوادہ نہ لیا، اپنے بچے نہ لے لینے، بیویاں نہ لے لیاں نے۔ اللہ اکبر، اللہ تے فدان نو چھوڑ کر کے کنعان دی طرف رخ کر لیندے نے۔ اللہ اکبر، انہی ایام دے اندر حضرت یعقوب علیہ السلام نو اللہ نے دوسرا بیٹا بنیامین دینا چاہے۔ اللہ اکبر، جے کنعان تو باہر ہی نے بی بی راحیل نو درد دراز شروع ہو جاندی ہے۔ کنعان چو دائیا دا اہتمام کیتا گیا ہے، مگر بی بی راحیل کنعان پہنچن تو پہلے بنیامین نو جنم دیتا ہے، اس دار فانی نو چھوڑ کے ٹر گئی نے۔ حضرت یوسف علیہ السلام امی دے سرہانے بیٹھے ہوئے نے، تے اکھاں چو ترے پترے پانسو جاری نے، تے رو رہے نے اماں اکھاں تے کھولنا۔ اللہ اکبر، اللہ حضرت یوسف علیہ السلام نو حضرت یعقوب علیہ السلام نے اٹھایا تے باہر لے آندے نے۔ اسے چرستے دے اندر ہی حضرت راحیل دی قبر بنا دیتی گئی ہے۔ اللہ اکبر، اللہ غور کری سونے توجہ کری نا۔ حضرت یعقوب علیہ السلام کنعان دے اندر پہنچ چکے نے۔
اللہ اکبر لا چھوٹا بیٹا بنیامین حضرت یعقوب علیہ السلام کو لے حضرت یوسف علیہ السلام اللہ اکبر اللہ تے ماسی انہاں دی پرورش کر رہی ہے پھپھو فائقہ کہن لگیاں نبی یعقوب جے اجازتاں دیویں اللہ اکبر اللہ تے اے جناب جڑا چھوٹا بیٹا بنیامین اللہ اکبر اینوں تے لیا ماسی سنبھال لے گی چل یوسف مینوں دے دے میرے کول بھی اولاد کوئی نہیں تے میں یوسف دیاں پرورشاں کرم نال میرا دل لگا رہے گا ہن ابا بھی تے گھر کوئی نہیں نا اللہ اکبر اللہ میرا دل لگیا رہے گا حضرت یعقوب فرماندے نے بہنا دل تا نہیں کردا باقی چل جے تو اصرار کرنی ہے تے لے جا حضرت یوسف علیہ السلام نو اللہ اکبر اللہ فائقہ لے کے تریاں تے کہن لگے فائقہ میری ایک گل سن لے صبح شام مینوں یوسف دی شکل بکھاندی رمی میں یعقوب دے بغیر رہ نہیں سکدا کون دسے نبی یعقوب نو نبی یعقوب ایک وقت آنے 40 سال تینوں اس پتر دی شکل ہی نظر نہیں آنی تو کہنا میں صبح شام دی شکل نہ ویکھاں تے میرے کو لو ریا نہیں جاندا اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام نو لے کر کے بھپھو اپنے گھر اندر آ گئی نے اللہ اکبر اللہ حضرت یعقوب علیہ السلام حضرت بنیامین دے نال محبت پیار دا معاملہ چل رہے ہے غور کریوں سونے ویرا توجہ کرین اللہ اکبر اللہ دن گزر رہنے ایام گزر رہنے ایک دن حضرت یوسف علیہ السلام اللہ اکبر اللہ حضرت یعقوب علیہ السلام دا دل کر آیا کہ میں جناب اپنے بیٹے نو مل کے آوان اللہ اکبر اللہ تے جدو حضرت یعقوب علیہ السلام ملن واسطے جان دینے تے دل اندر تڑپ پیدا ہوئی کیوں نہ ہوئے میں اپنے پتر نو اپنے نال ہی لے جاواں حضرت یعقوب علیہ السلام فرمان لگے اللہ اکبر اللہ نفائے کا انج کرنا اللہ اکبر اللہ کہ یوسف میرے حوالے کر دے میں اپنے بیٹے نو لین واسطے آیا ہاں پھپھی بھی بڑی محبت کر دی سی بڑا پیار کر دی سی اللہ اکبر اللہ غور کری سونے توجہ کری نا حضرت یوسف علیہ السلام دی محبت نو چھوڑ نہ سکی اللہ اکبر اللہ تے انکار بھی نہ کر سکی بھائی دے اگے بھی میں نہیں جان دینا اللہ اکبر اللہ حضرت اسحاق علیہ السلام دا کمر نال بنن والا پٹا تے بیلٹن سی ایک جناب کپڑا سی گھر دے اندر جڑی نبوت دی ایک خاص نشانی سی بی بی فائقہ پکڑ دیاں نے تے یوسف دے لاک نال بن دیندیاں نے اتو قمیض تے پجامہ پہنا دیندیاں نے حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتر یوسف دی انگلی پکڑی ہوئی ہے تے لے کے گھروں باہر نکلن لگے نے تے فائقہ نے شور پا دیتا ہے ویرا رکے نہ ذرا ابے اسحاق دا کمر بند نہیں لبدا پیا میں تینوں دینا سی مینوں کمر بند نہیں لبدا پیا حضرت یعقوب علیہ السلام بھی نال تلاش کرن لگ پیندے نے اللہ اکبر اللہ لب دیاں جدو نام ملے آنا تے پھپھو فائقہ کہن لگیاں میں یعقوب یوسف میرے لاگے کرے نا اللہ اکبر اللہ کی تیرے یوسف نے میرے ابے دا کمر بند تے نہیں لکا لیا انج کر کے قمیض چکی نا کہن لگی او کنان والے او چور دی سزا کیے کہن لگی انہوں 4 سال تک مالک دے کول غلامیاں کرنیاں پیندیاں جدا مال انہیں چرایا اللہ اکبر اللہ کہن لگی او کنان والے او ایک قانون ہے نا اس قانون دے تحت 4 سال یوسف میرے کولو جا سکدا یوسف نو میں نہیں جان دینا حضرت یعقوب علیہ السلام فرمان لگے فائقہ بڑی چال چلی ہے یہ او تانا پراواں نے مصر دی اندر جدو بنیامین دی بوری چو جناب ٹوپا برآمد ہویا تے ماریا ایدہ پرا یوسف بھی چور سی نعوذ باللہ اللہ اکبر لیتے بی بی فائقہ اپنی محبت کنٹرول نہ کر سکیاں تے بھائی دے اگے انکار بھی نہ کر سکیاں اللہ اکبر حضرت یعقوب علیہ السلام
فرمان لگے فائقہ اونج کمیں کہ میں یوسف نو جان نہیں دینا مگر تو ایک گل نہیں سی کرنی اللہ اکبر غور کریوں سونے امیرہ توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں اللہ اکبر غور کرنا اس واقعے دا آغاز ہو رہے ہیں فرمایا لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین اللہ فرماندے نے انہوں کہانی نہ سمجھے آجے انہوں ایمیں کوئی قصہ نہ سمجھ بیٹھے آجے فرمایا سائے دے وچ بڑیاں بڑیاں نشانیاں رکھیاں نے عقل والے ہیں واسطے غور کرنا ذرا توجہ کرنا اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ اکبر فرمایا اذ قال یوسف لابیہ انج حضرت یوسف علیہ السلام تے حضرت یعقوب علیہ السلام میں ایک دوسرے دے آمنے سامنے بیٹھے ہوئے نے اللہ اکبر رات دے اندھیرے دے اندر اللہ اکبر غور کریوں سونے ویرا توجہ کرینا اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں فرماندے نے اذ قال یوسف لابیہ یا ابتی انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين حضرت یوسف علیہ السلام دیاں گلان دا ترجمہ او یا بابا میں صدقے جاواں تے خواب سنایا تینو کرو بیان نتیجہ اس دا تے کی کچھ ملیا مینو باپ کے آؤ خواب تو سانو تے وہی جنابوں آئی عظمت عزت جیویں تو ساڑی تے خواب چ رب وکھائی جیوں کر ابراہیم نبی نو تے رب خلیل بنایا باپ میرے اسحاق نبی پر اور جیوں کر کرم کمایا اذ قال یوسف لابیہ یا ابتی انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین ابو چانتے تارے ویکھے نے یاراں ستارے نے چانتے سورج نے جڑے منو سجدہ پہ کر دے نے حضرت یعقوب علیہ السلام فرمان دے نے چان سورج تیرا ماں پہ او یوسف اوے چان سورج تیرا ماں پہ او یوسف تے بھائی یاراں تارے ادبوں سجدہ کرسن تینو تے کسے دہاڑے سارے لا تک سسر یا کا سنایا اے باپ یوسف دے تائیں اے بھائیاں کول نہ دسی یوسف اے بھائیاں کول نہ دسی یوسف تے نہ کس حال سنائی حضرت یعقوب علیہ السلام فرماندے نے کالا یا بنیا کا
قال یا بنیا، اے تصغیر نال حضرت یعقوب علیہ السلام نال محبت پہ کر دے، نال فرمان دے نہیں یا بنیا، جی میں میرے پاک پیغمبر حضرت عمر نو کیا کر دے سا نہیں یا اخیا، اے میں حضرت یعقوب فرمان دے نہیں یا بنیا، اوے میرے چھوٹے پتر، اوے میرے بچڑے، اوے میرے لال، اوے میرے ہیرے، اللہ اکبر فرمایا لا تقصص رؤیا کا، ویکھی اپنا خواب بیان نہ کری، اللہ اخواتی کا، اپنے ویران دے سامنے بیان نہ کری، فَيَكِيدُ لَكَ كَيْدًا إِنَّ الشَّيْطَانَ لِلْإِنسَانِ عَدُوٌّ مُبِينٌ۔ پتر جڑا شیطان ہے نا، او انسان دا کھلا دشمن ہے، او تیرے پائیاں دے دلان دے اندر حسد دی آگ بڑکا دے گا۔ حضرت یعقوب علیہ السلام بھی چاندے نے اللہ اکبر کے خواب بیان نہ ہوئے، حضرت یوسف بھی چاندے نے کہ خواب بیان نہ ہوئے، نہ ایتھے نبی یعقوب دی گل چلیے تے نہ نبی یوسف دی گل چلیے، ایتھے حکم چلے تے ڈاڈیاں حکمہ والے دا حکم چلے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ اکبر، لا تقصص رؤیا کا، سنایا باپ یوسف دے تائیں، اے بھائیاں کول نہ دسی یوسف تے نہ کسے حال سنائی، اے بہت نصیحت باپ سناوے، اے بات نہ ظاہر کرنی، نہیں تا تینوں پوسی یوسف، اے سخت مصیبت جرنی، اے آپ سے اندر باتاں کر دے تے غیبوں خبر نہ کائی، سنے حقیقت مالیا خانوں تے شمعونے دی مائی۔ اللہ اکبر، حضرت یعقوب علیہ السلام دی ایک بیوی نے گل سن لیے، اللہ اکبر، لاگے جڑی متریئی ماں سی، اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام دی، انہیں گل سنی، ساڑھے پترانوں نویکلا کر کے یوسف نال راز و نازیاں گلاں ہو رہی نے، اللہ اکبر، اللہ انہیں جناب اپنے بیٹیاں دے گے گل کی تھی، بیٹیاں دے نال گل چل دی حتیٰ کہ حضرت یوسف علیہ السلام اللہ اکبر انہاں تک بھی باتاں پہنچ چکی نے، حضرت یوسف علیہ السلام کو لو بیٹے پوچھ دینے، ویر پوچھ دینے، کہنے لگے یوسف اللہ اکبر، اللہ سنیا تو کو خواب ویکھے ہے، حضرت یوسف علیہ السلام بول دے نہیں جواب ہی نہیں دیں دے، اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام دے ویرانے سلامہ کر لیاں نے، مشورے کر لینے، اللہ اکبر، ایتھے ابے دے ڈر دی وجہ کر کے نا یوسف نے کچھ نہیں دسنا، آپا انہوں باہر لے جائیے بکریاں چارن واسطے، اوتھے دے کو لو پوچھاں گے، اللہ اکبر، غور کریوں سونے امیرہ توجہ کرینا، حضرت یعقوب علیہ السلام کو سارے کٹھے ہو کے آئے نے، دے کہندے نے امر کرو تانالے اساڑے تے یوسف کھیڈن جاوے، دل تھی درد خیال بلاوے تے کھیڑے من پر چاوے، اے بھلا یوسف دا باوے سانو تے پاک محبوب حقانی، انا لہو ناسہون، سب کرن اقرار زبانی،
اللہ اکبر وارو وار یعقوب نبی نو اوے سبنا پیار جتایا اس پاروں حضرت تائیں کوئی اعتبار نہ آیا حضرت یعقوب علیہ السلام فرمان لگے نہیں پترو بار دیاں فضاواں چنگیاں نہیں نے اللہ اکبر باپ سی نا باپ دے دل اندر حزن تے ہوندا ہی ہے نا اللہ اکبر کہ مت میرے بیٹے نو کو دو کھاوے حضرت یعقوب علیہ السلام نے انکار کر دیتے اللہ اکبر غور کریوں سونے امیرہ توجہ کرینا اللہ دا قرآن بولے فرمایا اذ قالوا لیوسف و اخوہ احب الی ابینا منا و نحن اسوا ان ابانا لفی ضلال مبین اللہ اکبر آپس اندر سلامہ پہ کر دینے کہہ لگے یارو سانو سارے اینو چھڑ کے ابا کلے یوسف نالی محبت دیاں پینگاں جھوٹی جاندہ ہے ابا کلے یوسف نالی محبت دے پیار پیا کر دے اللہ اکبر حضرت یوسف علیہ السلام دے خلاف منفی پروپیگنڈا شروع ہو گئے ہے کہنے لگے اسی ایڈی بڑی جماعت تے ابا ساڑھے والویندہ ہی نہیں ہے نعوذ باللہ باپ کھلی گمرائی دے اندر ہے پترہ نے پیو دے متعلق جملہ بول دیتا جو قرآن نے نقل کیتا ہے اللہ اکبر لا کی کہندے نے اقتلو یوسفا انہیں کوئی طریقہ ہے پیو دی محبت کی میں ملے گی یوسف نو قتل کر دے گے اللہ اکبر لاقتلو یوسفا ابتراہو اردین یخل لکم وجہ ابیکم وتکونو من بعدہ قوما صالحین اور بعد چو معافی مانگ لانگے نیکوکار بن جانگے وقت تا کڈو نا اللہ اکبر کئی لوگ وقت کٹ دے سارا وقت ہی بنجا بیندے نے سارا وقت ہی بنجا بیندے نے اگلا بھی تے پچھلا بھی اے وقت کٹ لو اللہ اکبر غور کرنا میرے ویر توجہ کرنا میرے پاک پیغمبر حضرت یوسف علیہ السلام اللہ اکبر دے متعلق فیصلے کیتے جا رہے ہیں کہنے لگے قتل کر دیں گے قال قائل منہم وچو ایک پرا بولیا اوے پرا نو مارو گے اوے پرا دا خون کرو گے اوے پرا دے خون نال اپنے ہاتھ نگین کرو گے قال قائل منہم لا تقتلوا یوسف اللہ اکبر اللہ اوے یوسف نو قتل نہ کرو آدھے نے جے قتل نہ کریے تے ابے دی محبت نہیں مل دی پھر کی کریے کہندہ وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ انج کرو نا اللہ اکبر لینو کسے جناب کھو اندر سٹ دے ہو اندے کھوے اندر سٹ دے ہو یلتقطہ بعض السیارہ کل لنگ دا ٹپ دا رائی مسافر نو لے جائے گا ان کنتم فائلین اگر کچھ کرنا چاندے جے تے کر لو نا اللہ اکبر لا سلام مشورے کر لینے اللہ اکبر لا تے حضرت یعقوب علیہ السلام کو لون دینے دینے قالو یا ابانا قالو یا ابانا بڑی عزت نال حضرت یعقوب نال ہم کلام ہو رہنے قالو یا ابانا مالک لا تامن علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ ابا اسی یوسف دے ویر ہاں اے دے خیر خام ہاں او اے دے بھائی ہاں اسی سانو اے دے نال بڑی محبت ہے یار تو ساڑھے دے بھروسہ ہی نہیں کردا تو ساڑھے تے یقین ہی نہیں رکھ دا اسی اے دے پراواں دے ویر ہیں دے مددگار ہیں دے خیر خواہ
ویکھو نا یوسف دی امی فوت ہو گئی ہے، یہ چہرے تے پرچھائیاں ہی رہندیاں نے. اسی کہنے ہیں ساڈے نال جائے، جویں اسی بھجنے ہیں ساڈے نال نسے دوڑے، کوئی دا غم ہلکا ہو جائے گا. حضرت یعقوب علیہ السلام دے سامنے جھوٹیاں تسلیاں پہ دیندے نے. کہندے کی نے حضرت یعقوب فرماندے نے کیویں آئے ہو؟ کہندے نے ارسلہ معنا ارسلہ معنا غداً یرتع ویلعب. ابو جی کل اسی جدو بکریاں چارن جانا ہے، یوسف ساڑے نال ٹور دیں. اللہ اکبر اوتھے کھیلے گا. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. ابو اسی دی حفاظت کرانگے، اسی دی دیکھ بھال کرن والے، اسی دی محافظ. حضرت یعقوب فرماندے نے قَالَ إِنِّي لَيَحْزُنُنِي قَالَ إِنِّي لَيَحْزُنُنِي. اے پتر مینوں تے غم لاحق ہو رہے ہے، مینوں تے پریشانی جی لاحق ہو رہی ہے. ابو جی او قاضی فرمایا انت ذہبوا بہ. تسی جوان ہو میرا یوسف بچہ ہے، تسی وڈے ہو میرا یوسف چھوٹا ہے، تسی جناب دوڑن والے ہو میرا یوسف انج دوڑ نہیں سکدا. انت ذہبوا بہ. تسی دوڑ دے اگے نکل جاؤ. وَأَخَافُ أَن يَأْكُلَهُ الذِّئْبُ. تے میں خوف محسوس کرنا کہ میرے یوسف نو بھیڑیے نہ اٹھا کے لے جان. پتہ سی حضرت یعقوب علیہ السلام نو بھی بھیڑیے پھر دے نے آس پاس دے اندر. اللہ اکبر گلاں کر دے پھر دے نے. فرمان لگے مینوں خطر ہے کہ میرے یوسف نو کوئی بھیڑیے نہ اٹھا کے لے جان. وَأَنْتُمْ عَنْهُ غَافِلُونَ. تسی کتے میرے یوسف دو غافل نہ ہو جاؤ. اللہ اکبر کی کہیں نے قالوا لئن اکلہ الذئب. ابو جی جے ساڑے ہوندیاں میں یوسف نو پیڑیا کھا جائیں. وَنَحْنُ عُصْبَةٌ. ایڈی بڑی اسی جماعت 10 بھرا سی. اللہ اکبر شیراں ورگے جوان جے ساڑے ہوندیاں میں یوسف نو پیڑیے نے کھا جانا ہے تے پنجابی اندر ترجمہ ہے وے ابا پھر ساڑے جمن دا فائدہ ہے کی ہویا؟ پھر اسی کادے دے برا ہوئے، اسی تے نقصان پان والے ہیں چو ہو جانگے. اللہ اکبر. اللہ حضرت یعقوب علیہ السلام دے سامنے جناب گلاں پہ کر دینے گفتگو ہو رہی ہے. اللہ اکبر. اللہ حضرت یعقوب علیہ السلام نے انکار کر دیتا ہے. فرمایا نہیں بھئی میں نہیں بھیجنا تو آڈے نا. یعقوب علیہ السلام نے جدو انکار کیتا نا پترہ نے ویکھیا ہر بابرت لیا مگر کوئی گال نہیں بن رہی. اللہ اکبر. اللہ انہاں نے حضرت یوسف علیہ السلام نے بلایا علیحدہ کیتا نبی یعقوب تو. فرمان لگے حضرت یوسف علیہ السلام ہاں ویرو خیر ہے. کہنے لگے یوسف اسی تیرے پر آما ابے نو تا پتہ نہیں کہا ڈر پیا ہے، دنیا پھر دی نہیں ساری اسیں بھی جانے ہیں باہر اندر. پتہ نہیں ابا انہا کیوں ڈری جاندہ ہے. وہ سیانیاں نے حالات ویکھے ہوندے نے ہیں آج دی شراک پالٹی نہیں نہ سمجھ دی حالات کیسے نے. اللہ جے کو سیانہ بندہ کرے کیا پتر اینجو نہیں اور رہن دے بابا تیرے تک کام ساری عمر ایو جائی رہے. اللہ اکبر. پتہ ہے نا باچو کنڈے وڈے ہیں کڈنے نے. اللہ اکبر. اللہ یوسف ابا تے میں ڈردہ رہندہ ہے تیرا نہیں دل کردہ ساڑے نال جائیں یار اوتھے نسیں پجیں اسی جی میں کھیلی دے اوتھے جناب تو ساڑے نال کھیلیں. بچہ تے بچہ ہی ہوندہ ہے نا. اللہ اکبر. جدوں حضرت یوسف علیہ السلام دے سامنے ویرہ نے گال رکھی نا حضرت یوسف تیار ہو گئے نے. فرمان لگے چلو میں جانا ہوں. کہنے لگے اب میں نے جان نہیں دینا. اللہ اکبر. یوسف پھر ایک حال ہے وے او کیڑا ہے کہ ابے نو توں جا کے کہہ بھی ابا میں نہ دے نال جانا ہے ابے نے تیری موڑنی. پھر ابے نے نہیں موڑنی.
حضرت یوسف علیہ السلام دے ویران یوسف علیہ السلام نو تیار کر کے اللہ اکبر حضرت یوسف علیہ السلام نو غور کری سونے ویرا توجہ کری نا اللہ اکبر اللہ حضرت یعقوب علیہ السلام دے سامنے لیا کے کھڑیاں کر دیتا ہے اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام آندے نے آگے فرمان لگے ابو جی میں اپنے ویران دے نال جانا چاہنا اوے ہس ہس سیاکھے یوسف اپنے بابل تائیں رو رو باپ پیارا آکھے نہ جائیں نہ جائیں جے کر عقل کے آس ہمیشہ ہر گھر قائم ہووے کس طرف تقدیر نمانی تے فعل مہارت ڈھووے اوڑک باپ پیارے رو کر تے اتنی بات سنائی ساتھی زور دکھانے یوسف تے لے ٹرے آئے جدائی یوسف میرا دل تا نہیں سی کردہ میں تینوں اپنے کولوں جدا کردہ پر یوسف جے تیریاں ہی مرضیاں نے اللہ اکبر لا تو ہی واق ہونا چاہنا ہے تے یعقوب دا کوئی واس نہیں ہے اے یوسف تو سانو جے کر آپ نہ عرض کریں دا اور کسے دے پاروں تینوں تے کون اجازت دیں دا پر ہن میں قبول کرے ساں تے جو کچھ حکم ربانا جی میں پیارا راضی ہووے اساں انجی عمل کمانا اللہ اکبر حضرت یعقوب علیہ السلام فرمان دینے لے پترام جے تیریاں مرضیاں نے یعقوب ڈکے گا نہیں تیار کر دیتے ہیں حضرت یوسف علیہ السلام نو تے نال توڑ دین دینے غور کریوں سونیاں بیرا توجہ کرینا کنان دے بار لے کنارے تک حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف علیہ السلام نو چھوڑن واسطے آئے نے یوسف علیہ السلام دیاں نظرہ یعقوب علیہ السلام دیاں نظران دے سامنے کبھی ایک ویر موڑیاں پہ چک لیندے دوسرا اتار دے پہ تیسرا چک لیندے اے میں وارو وار یوسف نو موڑیاں پہ چک دینے حضرت یعقوب علیہ السلام اسے چرستے تے بیٹھے ہوئے نے اللہ اکبر ادھروں حضرت یوسف علیہ السلام دی چھوٹی جی بہن ایک نام دیان ہے ایک نام دین ہے تیسرا نام زینب بھی ذکر کیتا گیا ہے حضرت یوسف علیہ السلام دی چھوٹی جی بہن سر تے چنی کوئی نہیں پیرا اندر جتی کوئی نہیں تے دوڑ رہیاں نے حضرت یعقوب فرمان دے نے پتر کی میں پریشانی دا عالم ہے فرمان لگی ابو لالا یوسف کتے وے ویرا یوسف کتے وے فرمایا بیٹا خیر تے ہیں وے ابو میں نے یوسف دے متعلق ایک برا خواب آیا ہے میرا ویر یوسف اندھیرے اندر بیٹھے تے چیخا ماری جاندہ ہے میرے بھائی یوسف دا کوئی پرسان حال نہیں حضرت یعقوب فرمان دے نے پتر بہ جا دل تا میرا بھی نہیں سنبھلدا حضرت یعقوب علیہ السلام پیو دی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پئیاں غم دے نال یعقوب نبی نو تے بہت دلیلاں گئیاں اٹھ اٹھ بیندہ اٹھ اٹھ ویکھے تے شالا خیریاں من پر جدی طلب یعقوب نبی نو اے انو کھوے چ سٹی آون حضرت یوسف علیہ السلام نو ویرانے چکے ہیں
جدو باپ دیاں اکھاں تو اوجل ہوئے نے تے چوک کے حضرت یوسف نو زمین تے سٹ دیندے نے، ایک تماچا مار دے، دوسرا اتوں حضرت یوسف نو ٹھڈیاں نال مارنا شروع کر دیندے۔ حضرت یوسف علیہ السلام کدی کسے ویر دا ترلا کر دینے، کدی کسے دی منت کر دینے، او ویرو تسی اوہی ہو نا جڑے ابے اگے قسمیں پہ چک دے سو، ویرو اوہی ہو نا جڑے ابے نو انیاں تسلیاں دے کے آئے سو، ان میرے نال انہاں ظلم تے زیادتیاں کیوں ہو رہیاں نے؟ ایک کہن لگا بلا اس چاند تے سورج نوم جڑے تینوں سجدہ کر دینے، آج جو تینوں ساڑے کو لو چھڑا لین۔ حضرت یوسف علیہ السلام دے متعلق جو فیصلہ کر چکے سن کہ انہیں قتل کر دیو نا، حضرت یوسف علیہ السلام دے ایک بھائی آڑے آ جاندہ قتل نہیں کرنا، رسی کال اندر تے یوسف علیہ السلام دی کمر نو پا کر کے ایک کھو اندر لٹکانا شروع کر دیندے نے۔ حضرت یوسف علیہ السلام نے جو چھوٹے چھوٹے ہاتھ کھو دی منڈیر نو پائے نے تے نال ترلا کر دینے، ویرے او ابو نو کیڑا مو کھاؤ گے؟ جدو ابو میرے متعلق سوال کرے گا میرا یوسف کی تھے جے ابے نو کیڑا جواب دے وہ گے؟ اللہ کہنے لگے ویکھی جائے گی۔ انہاں نے چھوٹی جنی چھڑی ہاتھ اندر پکڑی ہوئی ہے، حضرت یوسف دیاں نرم و نازک انگلیاں تے چھڑی مار دینے، حضرت یوسف دیاں انگلیاں زخمی ہو جاندیاں نے، مجبور ہو کے ہاتھ چھڑ دیندے نے، کھو دی طرف جانا شروع کر دیندے نے۔ حضرت یوسف علیہ السلام جدو کھو اندر پہنچے نا، اللہ فرماندے نے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اللہ فرماندے نے نہ کھو اندر سٹیا نا تے اساں اپنے یوسف وال وحی کیتی، فرمایا یوسف انہوں کھو نہ سمجھی، انہوں مصر دا تخت ہی سمجھی، انہاں نے تینوں اپنے والوں مکا دیتا ہے، انہاں نے ختم کر دیتا ہے۔ مدعی لاکھ برا چاہے کیا ہوتا ہے وہی جو منظور خدا ہوتا ہے۔ رب نو منظور یہ میں سی تو یعقوب دی گود چو نکلنا سی تے مصر دا تخت تیرے واسطے میں بنا جھڑے، انہوں کھو نہ سمجھی، میں رب نے مصر دا تخت تینوں عطا کر دیتے۔ اللہ اکبر، اللہ فرمایا اے اپنے ولو تے کہ اینا قصہ مکا دیتا، کہانی ختم کر دیتی۔ اللہ فرماندے نے ہاذا وہم لا یشعرون، اور انہوں عقل ہی نہیں، شعور ہی نہیں کہ میں رب انہاں کو لو کی کروا رہے ہیں، میں رب کی کروا رہے ہیں، کی کر رہے ہیں۔ اے اپنے دماغ دے مطابق فیصلہ کر چکے نے کہ یوسف دی کہانی مک گئی۔ اللہ فرماندے نے کہانی تے ہون شروع ہو رہی ہے، کہانی تے ہون شروع ہو رہی ہے۔ اللہ اکبر، اللہ رب العزت دا قرآن کہندہ ہے شام ہو گئی، انہاں کیا دن دے اجالے دی اندر ابے نے سوال کرنا ہے تے ساڑیاں نظریں ابے دیاں نظریں نال نہیں ملن گیاں، انج کرو رات دے اندھیرے تو فائدہ اٹھاؤ، رات دا اندھیرا ساڑیاں کچھ کالیاں کرتوتاں دے پردہ پا لے گا۔ اللہ اکبر، اللہ ادھرو حضرت یعقوب علیہ السلام اسے کنان دے چرسے دے بیٹھے نے، ویندے بہنے میرا پتر یوسف ہون آیا، میرا پتر ہون آیا ہے۔ اللہ اکبر، اللہ شام ہو گئی ہے۔ عشاء عربی دے اندر جدوں اونٹاں دا دودھ چویا جاندہ ہے اس وقت نو بولیا جاندہ ہے۔ اللہ اکبر، اللہ کافی اندھیرا چھا گیا نا تے کنان دی ایک نکر چو رون دی آواز آئی، کنان دی نکر چو رون دی آواز آئی۔ حضرت یعقوب علیہ السلام نے اٹھ کے بیکھیا نا تے بیکھیا میرے لاڈلے آ رہے نے تے روندے ہوئے آ رہے نے۔ قرآن کہندہ ہے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، آئے رات دے اندھیرے دے اندر روندے ہوئے آئے۔ حضرت یعقوب علیہ السلام نے سوال کیتا پترو روندے کیوں ہو، روندے کیوں ہو؟ کی جواب دیتا انہوں نے؟ اللہ دا قرآن بیان کر رہے ہیں، انشاءاللہ زندگی رہی اگلے خطبہ جمعہ اندر بیان کریں گے۔ اللہ کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔